تکریم صحابہ دا دوسرا پہلو ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے فضائل، مناقب، محاسن ادھے تو آگاہ ہونا چاہیے دا ہے۔ کچھ نہ کچھ صحابہ کرام دے بارے عظمت اور شان دے بارے معلومات ہونیاں چاہیے دیاں نے۔ ایک مسلمان کو جدوں کوئی سوال کرے بھی صحابہ کرام دا کی مقام عظمت شان ہے، کم از کم کچھ نہ کچھ معلومات ضرور ہونیاں چاہیے دیاں۔ حالانکہ صحابہ کرام دے فضائل نال اللہ دا قرآن بھی پڑھے آئے، بے شمار دلائل نے، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بے شمار فرمودات بھی نے۔ میں چند دلائل قرآن دے وچوں اور احادیث دے وچوں تواڈے سامنے رکھنا، اور اگے انشاءاللہ ایک دو مزید پہلوؤں دا ذکر کرانگا تکریم صحابہ دے حوالے نال۔ صحابہ کرام دے فضائل دے بارے اللہ پاک دے قرآن دی گواہی، اللہ پاک نے فرمایا وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ پاک نے فرمایا تمام صحابہ کرام سابقون ہون، اولون ہون، مہاجرین ہون یا انصار ہون، اللہ پاک نے فرمایا یا انہاں تو بعد جڑے بھی کلمہ پڑھنے والے بعد دے اندر اس جماعت وچ شامل ہون والے، اللہ پاک نے فرمایا تمام صحابہ کرام دے بارے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی اے میرے تے راضی۔ سننا تے آنال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا والذین ہاجروا وجاہدوا فی سبیل اللہ، اللہ پاک نے فرمایا سننا تے آنال والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک ہم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم۔ اللہ پاک نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جماعت آپ دی ذات تے ایمان دے آن والے مہاجرین ہون یا انصار ہون، تمام صحابہ کرام اولئک ہم المؤمنون حقا، اللہ پاک نے فرمایا سارے دے سارے صحابہ مومن نے تے پکے مومن نے، سارے مومن نے تے پکے مومن نے۔ سننا تے آنال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ پاک دا قرآن سننا تے آنال وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ
اللہ پاک نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ اللہ پاک نے انہاں واسطے ایمان نو پسند کر لے آئے ایمان نو منتخب کر لے آئے انہاں نو ایمان واسطے پسند کر لے آئے ایمان نو انہاں واسطے پسند کر لے آئے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اللہ پاک نے ایمان نو صحابہ دے دلان دے اندر مزین کر دیتا ہے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اللہ پاک نے کفر فسق نافرمانی اللہ پاک نے ہر چیز دا انہاں دے دلان دے وچوں صفایا کر دیتا ہے تے رب نے گواہی کی دیتی ہے اولئک ہم اللہ پاک نے فرمایا میرے نبی دے صحابہ سارے دے سارے ہدایت یافتہ نے سننا دیانل اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح منہ وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أُولَئِكَ حِزْبُ اللَّهِ أَلَا إِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْمُفْلِحُونَ اللہ پاک نے فرمایا نبی پاک دے صحابہ کون نے جنہاں دے دلاں وچ اللہ نے ایمان لکھ دیتا ہے جنہاں دے دلاں وچ اللہ نے ایمان لکھ دیتا ہے مضبوط کر دیتا ہے سننا تیانل اللہ پاک نے فرمایا اے جو میرے نبی دے صحابہ نے اولئک حزب اللہ اے اللہ دی جماعت نے صحابہ کون نے اللہ دی جماعت نے الا ان حزب اللہ ہم المفلحون تے اللہ دی جماعت کامیاب ہے سننا تیانل اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وَأَجْرٌ عظیم اللہ پاک نے فرمایا جو میرے نبی دے صحابہ نے میں اس جماعت دے دلان دا امتحان لے آئے چیک کر لے آئے دلانوں ویخ لے آئے امتحان لے آئے اللہ پاک نے فرمایا امتحان تو بعد سارے کامیاب نے انہاں واسطے انعامات دا اعلان انعام کیے لہم مغفرۃ وَأَجْرٌ عظیم اللہ پاک نے فرمایا انہاں واسطے مغفرت بخششیں تے اجر عظیم دا اعلان سننا تیانل اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَىٰ اللہ پاک نے فرمایا محبوب جی کہہ دیو اے سورہ نمل قُلِ الْحَمْدُ لِلَّهِ وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَىٰ ساریاں تعریفاں اللہ واسطے تے اللہ دے پسندیدہ چنیدہ بندیاں دے اتے سلام ہوئے تفسیر ابن کثیر اندر اور فتح القدیر اندر
حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما جو کہ صحابی رسول اور مفسر قرآن نے انہاں دا قول لکھے آئے کہ وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَىٰ، اس پسندیدہ جماعت تو مراد نبی پاک دی جماعت صحابہ اکرام، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ۔ چند آیات سنیاں جے، ہن میں تانوں دو چار حدیثاں سناواں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے النجوم امانۃ للسماء، صحیح البخاری دی حدیث ہے، نبی پاک نے فرمایا النجوم امانۃ للسماء فاذا ذهبت النجوم اتى السماء كما توعد۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ستارے نے آسمان دے امن دی علامت نے، جدوں ستارے نہ رہن گے تے آسمان پھٹ جائے گا۔ آسمان دے قائم رہن دی امن دی علامت ضمانت ستارے نے، جب تک ستارے ہیں نے آسمان قائم رہے گا، جدوں ستارے ختم ہو جائیں گے آسمان ختم ہو جائے گا، آسمان پھٹ جائے گا۔ اگے نبی پاک نے فرمایا انا امانۃ لاصحابی فاذا ذهبت اتى اصحابی ما یوعدون۔ نبی پاک نے فرمایا میں اپنے صحابہ واسطے امن دی علامتاں، جدوں میں دنیا تو چلا جاواں گا تے لوگ میرے صحابہ دے بارے بد زبانیاں کرنگے، صحابہ دے خلاف فتنے کھڑے کرنگے، سازشاں کرنگے، صحابہ دی مخالفت کرنگے۔ اگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَصْحَابِي أَمَانَةٌ لِأُمَّتِي فَإِذَا ذَهَبَ أَصْحَابِي أَتَى أُمَّتِي مَا يُوعَدُونَ۔